السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وبسلطانه القديم
من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم وَإِذِ ابْتَلَى إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ وَإِذِ ابْتَلَى إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا قَالَ وَمِنْ ذُرِّيَّتِي قَالَ لَا يَنَالُ عَهْدِ الظَّالِمِينَ وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَأَمْنًا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى وَعَهِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ أَن طَهِّرَا بَيْتِيَ لِلطَّائِفِينَ وَالْعَاكِفِينَ وَالرُّكَّعِ السُّجُودِ رَبِّ اشْرَحْ لِي صَدْرِي وَيَسِّرْ لِي أَمْرِي وَاحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي رَبِّ أَعُوذُ بِكَ مِنْ هَمَزَاتِ الشَّيَاطِينِ رَبِّ أَعُوذُ بِكَ مِنْ هَمَزَاتِ الشَّيَاطِينِ وَأَعُوذُ بِكَ رَبِّ أَنْ يَحْضُرُونِ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین خالق کائنات رب العالمین دے واسطے لا تعداد بے شمار درود و سلام سید الانبیاء امام الانبیاء خاتم النبیین والمرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تے اللہ رب العالمین دی بابرکت کتاب پہلے پارے چو تلاوت کیتی ہے سورت کا نام سورت البقرہ پارے اور سورت دے 15ویں رکوع چوں اللہ رب العالمین دی مقدس کتاب دی تلاوت کیتی ہے اللہ رب العالمین نے اس مبارک سورت نو اپنے آخری پیغمبر علیہ السلام تے مدینہ منورہ دے اندر نازل فرمایا اس مبارک مقام دے اندر اللہ رب العالمین نے جد الانبیاء سیدنا ابراہیم علیہ السلام دا تذکرہ فرمایا اللہ رب العالمین نے اس کائنات دے اندر تقریباً 1,24,000 انبیاء کرام نو بھیجیا اور ان انبیاء کرام دیاں زندگیاں
اللہ دے دین دی خدمت دے اندر گزریاں نے اور امتحاناں دے اندر گزریاں نے۔ حضرت ابراہیم علیہ السلام تے بھی بڑے بڑے کڑے امتحان آئے نے۔ اللہ رب العالمین دی مرضی ہے کہ رب العالمین جدوں چاہے جیویں چاہے اپنے نبیاں نو اپنے نیک بندیاں نو جیویں چاہے رب العالمین اوویں انہاں دی آزمائش کر لیندے، اور اس دے اندر رب العالمین دی حکمت ہے۔ کی حکمت ہے؟ اللہ رب العالمین اینو جان دے۔ جناب نوح علیہ السلام تو ہی بلکہ جناب آدم علیہ السلام تو ہی امتحانات کا سلسلہ شروع ہوا ہے، اور خصوصاً اللہ دے قرآن نے سیدنا ابراہیم علیہ السلام دا تذکرہ بڑی خصوصیت نال فرمایا۔ اس واسطے بھی کہ حضرت ابراہیم علیہ السلام دا جڑا دور سی دے اندر انہوں نے کئی بادشاہاں دے نال ٹکر لئی، بڑیاں حکومتاں نال ٹکرائے نے، اور بڑیاں بڑیاں تکلیفاں تے مصیبتاں دے پہاڑ جناب ابراہیم علیہ السلام تے گر گئے۔ ان ساری آزمائشاں دے اندر اللہ رب العالمین نے قرآن کریم دے اندر ذکر کیتا ہے کہ میرا خلیل سارے امتحانات دے اندر کامیاب تے کامران ہو گیا۔ جدوں بھی رب العالمین نے آزمایا اور حضرت ابراہیم علیہ السلام دے جڑے امتحان نے اس واسطے بھی بڑے اہم نے کہ حضرت ابراہیم علیہ السلام دا جڑا ابتدائی دور ہے، اس دور کے اندر کفر دی اکثریت سی، اور تاریخ بعد دستی ہے کہ جناب ابراہیم علیہ السلام انہاں دی بیوی سیدہ سارہ علیہ السلام اور جناب لوط علیہ السلام جو حضرت ابراہیم علیہ السلام دے بھتیجے سن، پوری زمین کے اندر اس ویلے 3 بندے مسلمان نے، باقی ساری دنیا دے اوتے کفر چھایا ہوا ہے۔ بادشاہ کافر، ابراہیم علیہ السلام دے والد او کفر دے اندر، برادری کفر دے اندر، ہر پاسے کفر ہی کفر ہے۔ ساری زمین دے اندر، پوری کائنات دے اندر، اس زمین دے اتے اس ویلے 3 بندے نے جڑے رب دا نام لین والے نے، باقی ساری دنیا مخالف ہے۔ اس واسطے رب العالمین نے ذکر کیتا ہے، فرمایا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ، اس ویلے نو یاد کر لو اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، جد اسا اپنے خلیل ابراہیم علیہ السلام نو ازمایا، کار دے اندر بھی ازمائش، بسار دے اندر بھی ازمائش، بادشاہ دے دربار دے اندر بھی ازمائش، ہر مقام دے اندر رب العالمین دی ذات نے اپنے خلیل نو ازمایا تے او دے اندر کامیاب ہو گئے۔ سب تو پہلے رب العالمین نے ذکر کیتا ہے کہ جناب ابراہیم علیہ السلام اپنے گھر دے اندر سب تو پہلے جیڑی واز دی ابتدا کیتی ہے اپنے ابا جی تو شروع کیتی ہے۔ سورہ مریم دے اندر رب العالمین نے اس بات کا ذکر کیتا ہے، جناب ابراہیم علیہ السلام
اپنے ابا جی دے سامنے اس بات کا ذکر کر رہے نے یا ابت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا. سب تو پہلے اپنے گھر دے اندر اپنے والد دے سامنے بیٹھ گئے تے کہن لگے ابا جی میں تواڈے نال چند باتاں کرنیاں نے. کہن لگے کر ابراہیم کیڑیاں باتاں تے پہلی بات یہ ہوئی کیتی ہے انی اراک و قومک فی ضلال مبین. ابا جی میں دیکھ رہا تسی بھی تے تواڈی قوم ساری گمراہی دی طرف جا رہی ہے. تے نال ایک بات کہہ دیتی ہے اندنے یا ابت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا. ابا جی انہاں دی عبادت کیوں کردے ہو جڑے دیکھ دے بھی نہیں جڑے سن دے بھی نہیں جڑے تواڈا کوئی نفع نقصان دے مالک بھی کوئی نہیں. دسو تے صحیح انہاں بتاں دی عبادت کیوں کردے ہو؟ اے بھی وجہ سی کہ حضرت ابراہیم علیہ السلام دے والد اپنے گھر دے اندر بت بنایا کردے بت تراشیا کردے تے بازار دے اندر جا کے بیچ کے آیا کردے. اے بتاں دا کاروبار کردے. اے بتاں دی وزارت حضرت ابراہیم علیہ السلام دے باپ دے کول آئی جی. نمرود نے کھاتا انہاں دے حوالے کیتا ہے تے جناب ابراہیم علیہ السلام نے اپنے ابا جی دے سامنے بڑے ادب نال ذکر کیتا ہے بڑے احترام دے نال بیٹھ گئے تے کہن لگے ابا جی خوش ہو جو انی قد جاءنی من العلم ما لم یاتک فاتبعنی اہدک صراطا سویا. ابا جی خوش ہو جاؤ رب العالمین نے تواڈے بیٹے ابراہیم دے اوتے آسماناں تو نبوت دا علم اتاریا ہے جیڑا علم کائنات دے اندر کسے انسان کول نہیں. او علم میرے رب نے تواڈے بیٹے ابراہیم تے اتار کے نبوت عطا فرما دیتی ہے. اتنا بڑا اعزاز دے دیتا ہے رب العالمین نے تواڈے بیٹے نو یا ابت انی قد جاءنی من العلم ما لم یاتک. ابا جی عمر تواڈی وڈی تجربہ تواڈا وڈا لیکن جیڑا علم رب نے مینوں دے دیتا تواڈے کول نہیں آیا تے کی کرنا فتبعنی. ابا جی میرے پیچھے پیچھے آ جاؤ میں تانوں جنت دی طرف لے جاواں گا. اے بات کہی ہے سب تو پہلے اپنے باپ دے سامنے بات رکھی ہے کہ ابا جی آ جاؤ انی قد جاءنی من العلم ما لم یاتک فاتبعنی اہدک صراطا سویا. میں تانوں سیدھی راہ دے اوتے لے جاواں گا. اینے پیار نال باپ نو نصیحتاں کر رہے نے تبلیغ کر رہے نے تے سکے باپ نے اگوں جواب کی دیتا ہے. حضرت ابراہیم علیہ السلام بڑے پیار محبت نال واض و نصیحت کر رہے ہیں تے باپ کہندا ہے اراغب انت عن الہتی یا ابراہیم. ابراہیم ساری دنیا میرے معبوداں نو من رہی ہے تے تو میرے گھر دے وچ اٹھ کے انہاں دا مخالف بن گیا. کہن لگے ابا جی بالکل ایسی ہے گل میں انہاں نو نہیں مندا میں انہاں نو معبود نہیں مندا اس واسطے کہ رب العالمین دے مخالف نے. تے باپ نو سمجھاندیا بڑی دیر لگ گئی تے باپ نے جواب کی دیتا ہے کوئی پیار والا جواب نہیں دیتا. سکا باپ آندا ہے لئن لم تنتہی یا ابراہیم لارجمنک واہجرنی ملیا. میرے بیٹے ابراہیم اگر
آئندہ ایویں دی مینوں واض و نصیحت کیتی میں آپ تینوں پتھر مار مار کے ختم کر دیاں گا یا پھر میرا گھر چھوڑ دے. اے دو ہی چیزاں سن، ڈرایا بھی ہے دھمکایا بھی ہے. تے جدے اتے رب دے وحی دا نزول ہویا ہوئے اللہ دے نبی گھبرایا نہیں کر دے. اینے کڑے امتحان دے اندر اللہ فرماتے نے وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ سکے باپ دا معاملہ آیا تے رب دا خلیل صاف کہہ رہا انی صاحب الی ربی. ابا جی تسی اگر نہیں مندے تے پھر ٹھیک ہے، اگر تسی راضی ہو کہ تہاڈا بیٹا تہاڈا گھر چھوڑ جاتے میں تامی چھوڑن واسطے رب واسطے تیار ہوں. ایسے امتحان کے اندر نے تے واسطے کر دیتی ہے نا تے کرو باہر نکل گئے. اللہ نے قرآن نے ذکر کیتا ہے رات دا ٹائم ہو گیا ہے تے رب دے خلیل نے قوم دے لوگاں نو مخاطب کیتا ہے. آسمان دی طرف نظر ماری ہے، قوم سورج تے چند دی پوجا کرنے والی، بتاں دی پوجا کرنے والی قوم بادشاہ نمرود دے سامنے چکن والی تے رب دے خلیل نے طریقہ اپنایا ہے. انہاں نو سمجھائیے ذرا. آسمان وال دھیان ماریا، ایک تارا نظر آیا تے کہن لگے ہاذا ربی، میری قوم آ میرا رب جے. بڑے خوش نے لوگ تے حضرت ابراہیم علیہ السلام نے قرآن نے ذکر کیتا ہے سورہ نام دے اندر جدو تارا بھی غروب ہو گیا تے کہن لگے جدا وجود ختم ہو جائے اور رب ہون دے قابل ہی نہیں. چن ویکھ لیا کیا اے رب ہے؟ تے جس ویلے چن بھی غروب ہو گیا تے کہن لگے لا احب الآفلین، اے بھی رب نہیں، اے بھی رب ہون دے قابل نہیں. ایدہ بھی وجود ختم ہو گیا ہے. صبح ہو گئی، آسمان تے سورج نظر آیا. رب العالمین نے فرمایا فلما رأى الشمس بازغة قال هذا ربی هذا اکبر. قوم دے لوگو آ رب چنگا لگتا ہے، اے سارے تو وڈا ہے، اے دی روشنی زیادہ، اے دی قوت زیادہ. حضرت ابراہیم علیہ السلام نے شام تک انتظار کیتا ہے. سورج غروب ہو گیا، جدو سورج بھی چھپ گیا فلما افلت، سورج بھی غروب ہو گیا تے کہن لگے میری قوم اے سارے ہی رب ہون دے قابل نہیں. چند بھی غروب ہو گیا، تارا بھی غروب ہو گیا، سورج بھی غروب ہو گیا. میں نہ سارے کولو انہاں تو رب دی پناہ دے اندر آنا، انہاں چو کوئی بھی رب ہون دے قابل نہیں. اے گل مشہور ہوندی ہوندی نمرود تک پہنچ گئی. اللہ دے خلیل نو بلا لیا، کہنے لگے ابراہیم کی کہنا ہے؟ تے رب نے ذکر کیتا ہے. اللہ فرماتے نے الم تر الی الذی حاج ابراہیم فی ربہ ان آتاہ اللہ الملک. ابراہیم علیہ السلام نو طلب کر لیا گیا. بادشاہ نو فکر پہ گئی کہ آزر دا بیٹا اے کیڑے پاسے جا رہا ہے؟ اے تے معبوداں دی وزارت اس گھر دے اندر اے کی بن گیا ہے؟ اللہ دیاں مرضیاں جتھے زیادہ کفر ہوئے رب اس جگہ دے اتے ہدایت دی اور نورانیت دی روشنی، ہدایت دی روشنی رب پیدا فرما دیں. کہنے لگا نمرود کی بات ہے؟ حضرت ابراہیم علیہ السلام کہنے لگے میں تینوں رب نہیں مانتا. رب آسمان والا ہے جیڑا موت و حیات دا مالک ہے،
تے پاگل سی بادشاہ کہن لگا اچھا یہ بات ہے تے میں بھی زندہ کر لینا میں بھی مار لینا وا جے تیرا رب زندگی موت تے قادر ہے تے میں بھی اس بات دے اوتے قادر ہاں۔ دو قیدی منگوائے جنوں آزادی ملنی سی انہوں تختہ دار تے لٹکا دیتا اور جنوں سزائے موت ہوئی سی انہوں آزاد کر دیتا کہنے لگا دیکھ لے انہیں آزاد ہونا سی مینوں زندگی دے دی مینوں موت دے دیتی ہے جنوں موت ملنی سی مینوں آزاد کر دیتا ہے۔ اللہ دے نبی بڑی فہم و فراست والے دیکھیا تے بے وقوف ہے اینوں سمجھ نہیں تے رب العالمین نے قرآن دے اندر نقشہ کہہ دیتا ہے۔ جناب ابراہیم علیہ السلام کہنے لگ گئے اگر اے بات ہے انج کر میرا رب روزانہ مشرق والوں سورج طلوع کردا ہے تے مغرب وال غروب کردا ہے اگر تم ہی رب ہے تے فاتح بہا من المغرب چل پھر مغرب والوں لے کے جواب نہیں آیا پریشان ہو گئے سارے دے سارے۔ ان دنوں دے اندر رب العالمین دیاں مرضیاں اللہ دے فیصلے غالب ہوندے نے۔ اس قوم دا ایک سالانہ میلہ آ گیا سارے اکٹھے ہو کے کردے کی سن بہت بڑا میلہ مقرر کر دے۔ نمرود تخت تے بیٹھ جاندا ساری رعایا اینو سجدہ کر دی اور مورخین نے بیان کیتا ہے پوری دنیا دے اتے 4 بندیاں نے پوری دنیا دے اتے حکومت کی ہے۔ 4 بندے دنیا دے اندر گزرے نے جنہ مشرق تو مغرب شمال تو جنوب تک ساری دنیا دے اتے جنہ دا قانون چلدا سی جنہ دا ضابطہ چلدا سی سارے دنیا دے اتے 4 بندے حکومت کی ہے۔ انہاں 4 دے وچوں 2 مسلمان سن۔ جناب سلیمان علیہ السلام پوری دنیا تے حکومت کی ہے۔ جناب سکندر ذوالقرنین پوری دنیا تے حکومت کی ہے۔ اور کافراں دے وچوں بخت نصر اس بادشاہ نے جن نے بیت المقدس نو گرایا سی ان نے ساری دنیا تے حکومت کی ہے۔ اور کافراں دے وچوں دوسرا لعین ایسی نمرود جدا مقابلہ سیدنا ابراہیم علیہ السلام دے نال ہویا ہے۔ ان ساری دنیا تے دا قانون چل رہا ہے۔ سارے علاقیاں دے بادشاہ حاکم اے دے متحد چل رہے ہیں تے جناب ابراہیم علیہ السلام دیکھ رہے نے قوم میلے دی طرف چلی گئی کہنے لگے ابراہیم آ جا ویخ کے صحیح اسی کرنے کیا ہوتے ہیں۔ اللہ دے قرآن نے ذکر کیتا نظر نظرتن فی النجوم۔ حضرت ابراہیم علیہ السلام نے رات دا ٹائم سی ستارے عمل ویکھیا کہنے لگے انی سکیم۔ بعض مفسرین نے بیان کیتا کہ دا مطلب اسی ابراہیم علیہ السلام واقعتاً بیمار تھا۔ دوسرے دا معنی یہ کیتا ہے انہاں کیا انی سکیم دل دے اندر ایسی کہ میں تواڈے اس عقیدے تو بیمار ہاں میں نہیں تواڈے نال چل سکتا میں نہیں جا سکتا۔ قوم چلی گئی دن چڑھ گیا تے پیارے ابراہیم علیہ السلام ویکھ رہے نے کہ بابل شہر خالی ہو گیا ہے۔ اللہ دا خلیل کرو نکلیا کوئی نظر نہیں آ رہا۔ بادشاہ تخت پہ بہ کے پوجا کروا رہا ہے۔ اللہ دا خلیل کرو نکلیا تے کہاڑا نال لے لیا کڑالا لے کے نا جا دروازہ کھولیا جتھے بت پے سن رب خانے دا دروازہ کھول لیا تے قرآن نے تذکرہ کیتا ہے حضرت ابراہیم علیہ السلام نے ادو پہلے بھی ایک دن بات کہی سی فرماندے سن واللہ تاللہ لاکیدن اصنامکم
میری قوم ایک دن ایسا آئے گا کہ ایسا ہاتھ نال میں تواڈے بتاں دے ٹکڑے ٹکڑے کر دیواں گا. اج موقع ملیا تے جناب ابراہیم علیہ السلام بت خانے دے اندر چلے گئے. سجے پاسے شروع ہوئے ضربن بالیمین، انہاں دے ٹکڑے ٹکڑے کر دیتے. قرآن نے کیا الا کبیر اللہم، وڈے نو چھڑ دیتا ہے. کہاڑا دے موڈے تے رکھیا، دروازہ بند کیتا تے آ کے رام نال اللہ دی توحید دا پیروکار کر دے اندر سو گیا. اور بڑی خوشی ہے کہ اج رب نے مینوں کامیاب کر دیتا ہے. قوم آئی دوڑی، اور مورخین نے مفسرین نے بیان کیتا ہے کہ قوم جان لگی انہاں بتاں دے سامنے بڑے بہترین کھانے رکھ کے گئے کہ واپس آواں گے تے تبرک اے ہو جائے گا، برکتاں پہ جان گیاں. اے برکتاں رب والوں نازل ہوندیاں نے، اے مکھیاں والیاں برکتاں نہیں ہوندیاں، بتاں والی برکتاں نہیں، درباراں دے اوتے برکتاں نہیں. برکتاں عرش عظیم تو رب العالمین نازل کرتے نے، برکتاں رب دے گھراں دے اندر نازل ہوندیاں نے. قوم آئی ہے بڑی خوش، دروازہ کھولیا ہے تے رب العالمین دے قرآن نے تذکرہ کیتا ہے. دیکھ دے ساری کہن لگے قالوا من فعل هذا بآلہتنا، ہائے ہائے نیر پہ گیا، اے کنے ساڈے معبوداں نال انج کر دیتا ہے، اے کنے انہاں دی حالت کر دیتی ہے. ایک کہن لگا مینوں لگدا ہے آزر دے بیٹے ابراہیم دا ہی کام ہے. میں ایک دن سنیا سی فتح یذکرہم یقال لہ ابراہیم، جڑا ساڈے شہر دے اندر ابراہیم نامی جوان ہے، اونے کیا سی کہ تاللہ لاکیدن اصنامکم، مینوں اللہ دی قسم ہے میں انہاں دے ٹکڑے ٹکڑے کراں گا، او دا ہی کام ہوئے گا. اج بھی دیکھ لو نا، بڑے دھیان نال درباراں تے چھاڑ چھاڑ کے آؤ گے، قبراں تے چھاڑ، او بعد چوکے کو لے گئے اندنے ایک بھابی ہونا چوکے کھڑنا. تہاڈی حفاظت جے قبر والا کردا ہے تے اپنے چھاڑ دی حفاظت نہیں کر سکیا. اللہ سمجھن دی توفیق عطا فرما دے وے. رب دے خلیل نو کہن لگے فاتو بہی، بلاؤ نو پھر لیاؤ سد کے. حضرت ابراہیم علیہ السلام نو کوئی خوف تے خطرہ نہیں، بڑے سکون نال آئے، کہنے لگے ہاں جی دسو کی گل ہے، تے منہ لٹکے نے کافراں دے. تے کہن کی لگے اَأَنْتَ فَعَلْتَ هَذَا بِآلِهَتِنَا، ابراہیم علیہ السلام اے تے دس نہ ساڈے معبوداں نال تسی اے کام کر دیتا ہے. اللہ دا خلیل پہ نبی دی سمجھ، اللہ اپنے نبی نو فہم و فراست دا بادشاہ بنا کے دنیا تے بھیج دے. رب دے خلیل نے کیا انج کرو فسالوہم، مینوں پوچھن ڈے انہاں نو پوچھو، بل فعلہ کبیرہم ھذا، معاملہ تے انج دسدا پیا کہ کلاڑا تے وڈے دے موڈے تے وے آپس لڑ پے ہون گے، وہ وڈا پہلوان انہیں سارے دا کام کر دیتا ہے، انہیں کیتا ہونے نے پوچھو انہاں نو. تے قرآن تیرے تو قربان جائیے، رب نے قرآن سے ذکر کیتا ہے تے کہن لگے ابراہیم تینوں چنگا پلا پتا ہے کدی بولے ہی کوئی نہیں. اللہ دے خلیل نے پھر کی کیا، فرمایا اُفِّل لَكُمْ وَلِمَا تَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ، بڑے ہی افسوس ہے تواڈے تے، آپ ہی آندے ہوئے سن دے بھی نہیں بول دے بھی نہیں، ایک کچھ نہیں کر سکتے تے بڑا تواڈے تے افسوس ہے انہاں دی عبادت کیوں کر دے ہو. شیطان نے آکھیا لا بھی یہ تے میرے کول گئے، پھر فوراً دو کدھر جان ڈائے ہو. اگلی بات رب نے وہ ذکر کیتا ہے
حضرت ابراہیم علیہ السلام دی بات دا جواب نہیں دے سکے تے کی کہن لگے انصروا آلہتکم، اینا مسکینہ دی ان مدد ہی کرو، پھر اینا دی مدد کریے کیویں؟ کہن لگے حرکوہ وانصروا آلہتکم، ہن کی کرنا ہے؟ انج کرو، یہ ساڈے رباں دا گستاخ ہے، بچنا نہیں چاہیے، اینو اگ لا کے ساڑ دیتا جائے۔ لاؤن ساری قوم بے بس ہو گئی ہے رب دے کلے خلیل دے سامنے، بادشاہ نال، ساری دنیا دا کفر نال، باپ انہاں دے نال، کلے ابراہیم علیہ السلام نے، گھر دے اندر بیوی ہے، بھتیجا حضرت لوط علیہ السلام نے، اور سب تو پیش جناب ابراہیم علیہ السلام نے۔ ساری قوم تیار ہو گئی، حرکوہ، ہن کی کریے؟ اینو ساڑ نہیں بہتر ہے، اس تو بغیر کوئی چارہ نہیں۔ لو جی بڑیاں منتا منیاں پھر بیبیاں نے، بیبیاں تے شیر ہوندیاں نے اس کام دے اندر۔ عقیدے مضبوط کرو، اپنے عقیدے۔ اللہ دے خلیل نو ساڑن واسطے تیاری ہو گئی تے مشرک عقلو خالی ہوندا ہے، جے شرک ہوے تے پھر عقل نہیں، جے عقل ہوے تے شرک نہیں ہوندا۔ اگ لا بیٹھے، اینی دور تک اگ مورخین نے بیان کیتا ہے، اس آگ تو کو پرندہ بھی گزر کے نہیں جا سکتا، اینی دور تک لاٹاں جاندیاں سن کہ پرندہ سڑ جاتا سی۔ کہنے لگے ہن کی کریے؟ یہ پہلے سٹنا چاہیے سی، پھر اگ لاندے۔ اندر ابراہیم آپ ہی چھال مار دے، کہنے لگے مینوں کادی ضرورت ہے؟ شیطان نے انہاں دے ذہن چ پایا پنگوڑا بناؤ منجنیق، جویں توپ ہوندی ہے، او دی اندر ابراہیم علیہ السلام نو جکڑن ڈے نے کملے، تو رب دا خلیل تے اگے ہی تیار ہے رب دے حکم واسطے۔ رب نے تے پہلے کہہ دیتا ہے وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ، رب دا خلیل تے کہندا ہے، اعلان کر رہا ہے کہ لوگو میری زندگی، میری موت، میرا ایک ایک لمحہ رب دی ذات واسطے نے۔ حضرت ابراہیم علیہ السلام نو بن لیا گیا۔ اس مجمع دے اندر باپ سامنے دیکھ رہا ہے، باپ کے اندر نہیں ہمت کہ حکومت دی مخالفت کرے۔ پیارے ابراہیم علیہ السلام نو جس ویلے منجنیق دے اندر جکڑ لیا، اللہ نے ایک اور امتحان پا دیتا ہے۔ ادھروں بدلاں دا فرشتہ آ گیا، ادھر پہاڑاں دا فرشتہ آ گیا، بارشاں دا فرشتہ آ گیا، مختلف فرشتے آ گئے، کہنے لگے ابراہیم دے ساڈی ضرورت ہے تے سانو حکم کر دیو، میں بارش برسا کے اگ ٹھنڈی کر دیا۔ کہنے لگے لا، مینو تیری کوئی ضرورت نہیں۔ اندھیری والا فرشتہ آندا ہے، ابراہیم جے مینو حکم ہوے تے میں اگ انہاں دے اوتے ہی برسا دیواں۔ کہنے لگے نہ پیچھے ہٹ جاؤ، مینو کسے دی کوئی ضرورت نہیں۔ آخری امتحان آ گیا۔ حضرت جبریل علیہ السلام کہنے لگے اے ابراہیم علیہ السلام چلو نہیں تے کو رب نو پیغام ہی دینا ہی تے مینو دے دے، میں رب نو جا کے تیری بات سنا دینا۔ تے رب دے خلیل نے بات کہی، کہنے لگے ہوا عالم بحالی، میں جنوں رب منیا ہے انہوں پیغام بھیجن دی لوڑ نہیں، او تے آپ ہی مینوں دیکھ رہا ہے۔ ایسی کہ ہو سکتا ابراہیم آکھے ایڈا پکا عقیدہ، اینا پختہ عقیدہ اللہ سانو بھی عطا کر دے۔ آ جڑے بہانے لبنے ہیں نا عہدے ذریعے عہدے وسیلے نال نہ، حضرت ابراہیم علیہ السلام دے واقعے دے اندر رب العالمین نے
اے پکیا کیتا ہے کہ رب دا خلیل آندا جا جبریل مینوں تیری بھی لوڑ نہیں، پیغام تے اونوں بھیجیے جڑا پیندا نہ ہوے، دور ہوے، میرا رب تے ہوا عالم بحالی، آسماناں تے بیٹھا میری حالت نو ویکھ رہا ہے، ہوا اسمع بے مقالی، ساری کائنات تو زیادہ میری وہ بات نو سنن دیا، مینوں پیغام کلن دی ضرورت کا دی پیچھے ہٹ جو سارے دے سارے۔ اینا پختہ کیتا کہ رب نے قرآن کے اندر ذکر کیتا انج ہچکولا وجن لگا، اللہ دا خلیل آندا سارے پیچھے ہٹ جاؤ، جبریل تسی بھی چلے جاؤ، میرا رب مینوں دیکھ رہا ہے، میری بات نو سن رہا ہے۔ آخری بات جڑی کہی ہے فرماتے نے حسبی اللہ و نعم الوکیل، حسبی اللہ و نعم الوکیل، نعم المولا و نعم النصیر۔ ساری کائنات دے لوگوں، پاویں تسی فرشتے ہو، پاویں میرے کو رشتے دار ہو، سارے پچھاڑ جاؤ، حسبی اللہ و نعم الوکیل، مینوں میرا اللہ ہی کافی ہے، اوہی میرا بہترین کارساز ہے، اوہی مددگار ہے۔ اے کلمات آخری کلمات نے تے نال ایک بات بھی کہی ہے، آندے اللہ جی ویکھ دیو نہ پے مینوں، انا انت فی السماء واحد، اللہ آسمان تے تیری ذات کلی ہے، وانا فی الارض واحد اعبدک، تے مالکا ویکھ لے پوری زمین تے میں کلا تیری توحید دی دعوت دین والا۔ تے پھر ایک بات کہہ دیتی ہے حسبی اللہ و نعم الوکیل، نعم المولا و نعم النصیر۔ مسلمانوں، ابراہیم نبی والا وظیفہ یاد کر لو، کنی وڈی بھی پریشانی آ جائے، اللہ دے خلیل ورگی وڈی پریشانی تے ہے ہی کوئی نہیں۔ میرے پیارے پیغمبر علیہ السلام کو لو پوچھا گیا کہ پریشانی ویلے کی پڑھیے؟ آقا فرماتے نے میرے ابا جی ابراہیم علیہ السلام نے جڑے آخری کلمات کہا سن، اے دے نال رب نو یاد کریا کرو، اے وظیفہ یاد کر لو، چلدے پھردے پڑھیا کرو، ساری دنیا دا دشمن کٹھا ہو جائے، اللہ دے فضل و کرم نال او دا کچھ نہیں بگاڑ سکے گا، جدی زبان چوئے نکلنے حسبی اللہ۔ عقیدہ دل بھی مضبوط ہوئے، پختہ ہوئے، اللہ تے پکا یقین ہوئے، تے جدو رب دے خلیل نے بات کہی ہے حسبی اللہ و نعم الوکیل، مینوں اللہ ہی کافی ہے، اوہی بہترین وکیل ہے، نعم المولا و نعم النصیر، اوہی میرا بہترین دوست ہے، اوہی مددگار ہے۔ اوکھے ویلے دوست بھی کنڈ کر جاندے نے، اوکھے ویلے بڑے بڑے پیارے لالے بھی کنڈ کر جاندے نے، لیکن رب آندا ہے میں نہیں کسے نو چھوڑدا، جڑا میرے تے بھروسہ کرے حسبی اللہ و نعم الوکیل، نعم المولا و نعم النصیر۔ اے کلمات جدو رب دے خلیل نے کہنے تے رب نے حکم کے دے دیتا ہے، اللہ فرماتے ہیں یا نارو کونی بردم و سلاما علی ابراہیم، اللہ نے اگ میرے پیارے ابراہیم میرے خلیل تے ٹھنڈی ہو جا۔ بردن مفسرین آندے نے رب دی بے نیازی تو قربان جائیے، رب نے نال سلامن دا لفظ بولیا ہے، اگر اے نہ ہوندا تے مطلب ادا اے سی کہ اللہ دے خلیل نو اگ دے اندر ٹھنڈ لگنی شروع ہو جاندی، اللہ نے کہا سلامن، اگ ٹھنڈی ہو جا، تے سلامتی والی میرے خلیل نو تیرے اندر کرے گرمی بھی نہ لگے تے سردی بھی نہ لگے، سلامتی والی ٹھنڈی ہو جائے۔ اگ ٹھنڈی ہو گئی، جیڑیاں رسیاں بدیاں سن اور سڑ گئیاں، آزادی ہو گئی،
40 دن تک اگ بلدی رہی ہے. 40 دن تو بعد قوم جمع ہوئی ہے, بڑے اعلان ہوئے, آؤ ویکھیے ہن تے جڑا ساڈے معبوداں دا مخالف سی اودی تے ہڈی بھی نظر نہیں آنی. رب پہلے بھی اٹھا سکتا سی لیکن رب العالمین نے قوم دے سامنے دسیا کہ جنوں میں بچاواں او دا کوئی بگاڑ نہیں سکتا, جدا میں بن جا ساری دنیا مخالف ہو جائے او دا کوئی نہیں بگاڑ سکتے. 40 دن تو بعد اللہ دے خلیل دے 4 چفیرے لوگ جمع نے. البدایہ والنہایہ دے اندر بھی موجود ہے, ابن کثیر دے اندر بھی ہے کہ پیارے ابراہیم علیہ السلام جدو اگ ٹھنڈی ہوئی ہے قوم جمع اگ دے وچوں نکل رہے نے, انج پیشانی تو پسینہ صاف کر دے باہر آ رہے نے. اینے دن اللہ نے پسینہ نہیں ہون دیتا, جدو باہر آ رہے نے ادھر پسینہ آیا. اگے سکا باپ کھڑا سی, کہنے لگا نعم ربک رب نعم رب ربک یا ابراہیم, ابراہیم تیرا رب ہے بڑا چنگا ہے. کہنے لگے ابا جی کوئی بات نہیں کی, کہنے لگے ہونی من جاؤ, کہنے لگے مننا نہیں. اللہ دی ذات نے کی سبق دیتا ہے سانو, در در دیاں ٹھوکراں نہ کھاؤ, ادھر نہ جاؤ, عہدے کول نہ جاؤ, فلانا انج کر لیندا ہے, فلانا انج کر لیندا ہے, سارے غلط نے, جھوٹ نے. ایک ہی بات ہے, حسبی اللہ و نعم الوکیل. اوکھے ویلے رب دے دروازے تے جھک جاؤ, او دے تے یقین کر لو. ویکھ لو اللہ دے خلیل تے کنا مشکل وقت سی تے وظیفہ کی کیتا ہے, حسبی اللہ و نعم الوکیل نعم المولا و نعم النصیر. نبی علیہ السلام بڑی مشکل دے اندر سن, ایک پاسے 313 دوجے پاسے 1000 دا لشکر. تے کی دعا کیتی سی, یا حی یا قیوم برحمتک استغیث, اے زندہ قائم رہنے والے میں تیرا نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تیری رحمت دا محتاج ہاں. اے دوویں وظیفے یاد کر لو, انہاں نو پڑھیا کرو کثرت نال, چلدے پھردے انشاءاللہ دنیا آخرت دیاں تکلیفاں مصیبتاں دور ہو جان گیاں, پریشانیاں ختم ہو جان گیاں. چھڑ دیو ایسے غلط وظیفے جنہ دے ایک ایک لفظ دے اندر رب دی ناراضگی موجود ہے. او وظیفے کرو جڑے رب دے قرآن نے دسے نے, جڑے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسے نے. اللہ انہاں دے اندر ہی سانو رہن دی توفیق عطا فرمائے. پڑھ لو سارے, حسبی اللہ حسبی اللہ و نعم الوکیل نعم المولا و نعم النصیر, یا حی یا قیوم برحمتک استغیث.